حمدی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، ہر انسان اس دی خواہش اور تمنا ہے کہ مینوں دنیا اور آخرت دی کامیابیاں نصیب ہو جان۔ دنیا دے اندر بھی میں سرخرو ہو جاواں، کامیاب ہو جاواں، اور کل اللہ دی عدالت دے اندر بھی مینوں کامیابی دا سرٹیفکیٹ جاری کر دیتا جائے۔ اور اس مقصد دے حصول واسطے ہر انسان نے کسے نہ کسے راستے دا چناؤ کیتا ہے، اور ہر بندہ اپنے ہی اختیار کیتے ہوئے راستے، اپنے ہی چنے ہوئے راستے نو کامیابی دا راستہ سمجھدا ہے۔ یہود عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا کہندے سی، اور او سمجھدے سی اسی رائٹ تے ہاں، اسی بالکل حق تے ہاں۔ عیسائی عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا آندے سی تے او بھی اپنے اختیار کیتے ہوئے راستے نو ہی زیادہ حق سمجھدے سی۔ مشرکین مکہ غیر اللہ دی عبادت نو ہی کامیابی دا راستہ سمجھ دے سی، لیکن اسی قرآن پاک تو رہنمائی لینی ہے کہ کامیابی کس راستے تے ہے، نجات کس ذریعے ہوئے گی، اللہ دی خوشنودی کیویں حاصل ہوئے گی، جنت دا داخلہ کیویں ملے گا تے جہنم تو آزادی کیویں ملے گی۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات نو واضح فرما دیتا۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگانو اعلان فرما دیو، ان کنتم تحبون اللہ، اگر تسی چاہندے ہو کہ اللہ دے نال
اللہ دے اسی محبوب بن جائیے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ فرمایا اگر اللہ دے پیارے لاڈلے تے محبوب بننا چاہتے ہو پھر میں محمد دی اتباع کرو صلی اللہ علیہ وسلم، میرے نقش قدم تے چلو، یحببکم اللہ، اللہ تہاڈا محب بن جائے گا، تسی اپنے مالک دے محبوب بن جاؤ گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، نہ صرف اللہ دے لاڈلے تے پیارے بن جاؤ گے بلکہ اللہ تہاڈی زندگی دے سارے گناہ ہی معاف فرما دین گے، واللہ غفور الرحیم۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی اپنے بال بچیاں دے اندر بیٹھے نے تے نبی علیہ الصلوۃ والسلام دی یاد آ جاندی ہے، فوراً اٹھ دے نے پاک پیغمبر دی مجلس دے اندر تشریف لے آئے، چہرہ اتریا ہویا ہے، پریشانی دے آثار چہرے تو نظر آ رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے اس مرید نو پریشان ویکھیا، آقا فرماندے نے کی گل پریشان کیوں میں؟ اللہ دے پاک پیغمبر جی اج میں اپنے بال بچیاں دے اندر اپنے گھر والیاں دے اندر بیٹھا سی کہ اچانک مینوں اپنی تے تہاڈی موت دا ویلا یاد آ گیا، اذا ذکرت موتی و موتک، سونیا پہلے جدوں سانوں کوئی دکھ آوندا ہے، کوئی مصیبت آوندی ہے، پریشانی آوندی ہے، اسی تہاڈے چہرے دا دیدار کر لینے آ، ساڈیاں ساریاں پریشانیاں ختم ہو جاندیاں نے، سانو اپنے سارے دکھ بھول جاندے نے، لیکن سونیا اج مینوں خیال آیا کہ ایک دن میں بھی فوت ہو جانا ہے، اللہ دے پاک پیغمبر جی تسی بھی اس دنیا تے ہمیشہ نہیں رہنا، میرے دل دے اندر خیال آیا کہ اگر میں پہلے فوت ہو گیا تے جنت دے اندر تہاڈا دیدار نصیب نہیں ہوے گا، تے جے تسی پہلے اس دنیا تو چلے گئے اللہ دے پاک پیغمبر جی سانو تے پریشانیاں تے غماں نے گھیر لینا ہے۔ اللہ اکبر کبیرہ، نبی علیہ الصلوۃ والسلام دے نال اپنی محبت دا اظہار کر دے نے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آندے نے سونیا تے اگر جنت دے اندر چلے گئے تسی تے انبیاء دے نال اعلی علیین دے اندر ہوو گے، اگر اللہ نے سانو جنت دے بھی دیتی تے پتہ نہیں جنت دے اندر تہاڈا دیدار بھی ملے گا کہ نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام یہ اپنے صحابی دیاں گلاں سن دے نے اور پاک پیغمبر جے خاموش نے، آسمان والے رب نے قرآن اتار دیتا ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔
اے میرے محبوب پیغمبر جی اپنے اس صحابی نو کہہ دیو بلکہ ساری کائنات دے لوگاں نو دس دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جیڑا بھی اللہ دی اطاعت کرے گا اور اللہ دے رسول دی اطاعت کرے گا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ اللہ رب العالمین اسنو انہاں لوگاں دا ساتھ دیوے گا جنہاں تے اللہ نے انعامات فرمائے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ اللہ جی او انعام یافتہ لوگ کون نے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا فرمایا او انعام یافتہ لوگ اللہ دے نبی نے صدیقین نے شہداء تے صالحین نے جیڑا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا فرما برداری کرے گا اللہ جنت دے اندر انہاں نو نبیاں دا ساتھ نصیب کرے گا اللہ اکبر کبیرہ آئیے محترم غور کرنا اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ایک اور انداز نال اس گل نو واضح فرما دیتا فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ فرمایا کہ مومن بندے اللہ اور اللہ دے رسول تے ایمان لے آن والے بندے انہاں نو چاہیے کہ جدوں انہاں دے سامنے رسول اللہ دا فیصلہ آ جائے اللہ دا حکم تے آرڈر آ جائے او نبی علیہ الصلوۃ والسلام دے حکم نو سن کے اللہ دے پیغام نو سن کے فوراً کہن انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اللہ دی آیت سن کے اللہ دا فیصلہ سن کے رسول اللہ دا حکم سن کے تے آکھن اسی سن بھی لے آئے تے من بھی لے آئے این یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ اکبر کبیرہ احادیث دے اندر یہ متعلق بہت ساریاں مسالہ موجود نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایک مجنونہ عورت دے رجم کرنے دا حکم صادر فرما دیتا ہے جدے تو زنا ہو گیا سی اللہ اکبر کبیرہ جس وقت فیصلہ دے دیتا اس عورت نو سزا دین واسطے لے جایا جا رہا ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے اے امیر المومنین عمر رضی اللہ تعالی عنہ کیا نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دا علم نہیں جے پاک پیغمبر نے فرمایا رفع القلم عن ثلاث تین قسم دے بندیاں تو قلم اٹھا لیا گیا ہے انہاں دا گناہ نوٹ نہیں ہوندا ایک او بندہ جڑا دیوانہ ہے پاگل ہے جب تک کہ او صحت یاب نہ ہو جائے بچہ جڑا بالغ نہ ہو جائے اور
سویا ہویا جب تک وہ بیدار نہ ہو جائے اللہ نے ادھے تو قلم اٹھا لے آئے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ الصلوۃ والسلام دا فیصلہ آ گیا, نبی دی حدیث آ گئی. حضرت عمر امیر المومنین بھی نے اور ایک حکم نامہ جاری فرما چکے نے. اور میرے ویرو تے دوستو دل دے اندر ایک خیال نہیں آیا کہ میں اتنا بڑا حکمران ہاں, میں امیر المومنین ہاں اور میری گل دی میرا نک نہیں رہندا, میری گل نہیں رہندی. اے نہیں سوچیا بلکہ میرے نبی دا فیصلہ سن کے, میرے نبی دی حدیث سن کے حضرت عمر آندے نے کہ اللہ تیرا شکر ہے کہ عمر نو غلط فیصلہ کرنے تو بچا لے آئی. اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا کہ مومن او بندہ ہے کہ جدوں اللہ تے اللہ دے رسول دا فیصلہ آ جائے فوراً آندا ہے ان یقولوا سمعنا واطعنا, ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تے حکم فرما دیندے نے کہ کوئی بندہ اپنی بیوی نو زیادہ حق مہر نہ دے, زیادہ حق مہر نہ دے بلکہ 500 درہم تک غالباً مقرر فرما دیتا کہ اس تو زیادہ کوئی اپنی بیوی نو حق مہر نہ دے. حضرت عمر نے 22.5 لاکھ مربع میل دے حکمران نے اور عمر او نے کہ عمر جس رستے تو گزردا ہے شیطان بھی اس رستے نو چھوڑ دیندا ہے. اتنی جلالی طبیعت دے مالک نے. اور میرے ویرو تے دوستو کافراں آکھیا اگر ایک عمر اور آ جاندا تے پوری دنیا تے سوائے اسلام دے کوئی دوسرا مذہب نہ رہندا. اور اج بھی جس جنا حدود دے اندر اسلامی ریاست اے حضرت عمر اور امیر معاویہ دے دور دے اندر جو فتوحات ہویاں نے وہی علاقے اج بھی مسلماناں دے زیر تسلط نے. اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدوں اے فرمایا کہ اپنی بیویاں نو زیادہ حق مہر نہ دیا کرو تے ایک عام دی عورت کھڑی ہو جاندی ہے اور آندی ہے اے امیر المومنین اللہ دا فیصلہ تے اے وے وآتیتم احداہن قنطارا کہ تسی اپنی عورتاں نو ایک خزانہ بھی حق مہر دے اندر دے سکدے ہو. اللہ خزانے دی گل کردا ہے, عمر نو کینے حق دتا ہے کہ او حق مہر نو مقرر کر دے وے. اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو تے دوستو حضرت عمر نے جدوں قرآن پاک دی اس آیتوں اس بی بی دے استدلال نو سامنے رکھیا تے حضرت عمر فرماندے نے اخطا عمرو واصابت امراتو, فرماندے نے کہ عمر دے کولوں غلطی ہو گئی, اے بی بی صحیح کہہ رہی ہے. اے نہیں آکھیا کہ عمر دی گل نہیں رہندی بلکہ اللہ دا فیصلہ آ گیا, رسول اللہ دا فیصلہ آ گیا تے فوراً کی آندے نے ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون ومن يطع الله ورسوله وَيَخْشَى اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ. اور میرے محترم بھائیو اللہ رب العالمین نے کامیابی واسطے, کامرانی واسطے, اللہ دی خوشنودی واسطے, جنت دے حصول واسطے, جہنم دی آزادی واسطے ایک قانون وضع فرما دیتا ہے کہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کر لو کامیاب ہو جاؤ گے.
پاویں عبادات دا ہی معاملہ ہوئے، اللہ اکبر کبیرہ، اور تیری میری عبادت بھی اللہ دے ہاں اوہی مقبول ہوئے گی جدے اتے نبی علیہ السلام دی مہر ہوئے گی۔ ویکھو نا نبی علیہ السلام دے 3 صحابی حضرت علی نے، عبداللہ بن عمر نے اور عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہم، یہ تینوں صحابی ازواج مطہرات دی خدمت دے اندر حاضر ہوندے نے اور آ کے پوچھ دے نے اما جان نبی علیہ السلام جو خلوت دے اندر عبادت کر دے نے اس عبادت دے متعلق دسیا جائے۔ اللہ اکبر کبیرہ، ایتھے میں تانوں اور اپنے آپ نو بھی نصیحت کرنی چاہنا کہ 5 وقت دی نماز تے اسی سارے مل کے پڑھنے ہاں الحمدللہ، لیکن اگر چاہندے ہو کہ سانو دنیا تے کوئی مقام تے مرتبہ مل جائے، اللہ دا قرب مل جائے، نبی علیہ السلام دی شفاعت مل جائے، کل قیامت نو نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی مل جائے، پھر کوئی اپنی عبادت ایسی بھی بنا لو جدا پتہ تانوں ہوئے یا تواڈے رب نو ہوئے۔ شیخ ارشاد الحق عصری حافظہ اللہ تعالی ساڈی جماعت دے عظیم محدث اور استاد نے وہ فرمایا کردے سی، ایک دن طلباء نو واز کردیاں ہویاں فرماندے نے کہ تسی 5 وقت دی جڑی نماز پڑھاندے ہو او دی تے تنخواہ لے لیندے ہو، جڑی 5 وقت دی نماز پڑھاندے او دی تے تنخواہ ملدی ہے، تے او بھی کوئی عبادت رکھ لو جڑی صرف تواڈے اور اللہ دے درمیان قرب دا ذریعہ ہوئے، بغیر کسے مطلب دے ہوئے۔ میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا نبی علیہ السلام دی مصروفیات دیکھ لو، دن بھر پاک پیغمبر علیہ السلام دعوت دین دے اندر مصروف نے، دن رات نبی علیہ السلام لوگاں نو جنت دی طرف بلا رہے نے، جہنم تو نجات دلانے دی کوشش فرما رہے نے۔ اللہ اکبر کبیرہ، نبی علیہ السلام اس کے باوجود آپ دی عبادات نو دیکھ لو، میرے نبی دے معمولات نو دیکھ لو، نبی علیہ السلام نصف رات نو بیدار ہو کے بلکہ ساری رات گزر جاندی، نبی علیہ السلام مصلے تے کھڑے نے، میرے نبی دے پیراں تے ورم آ جایا کردا، آپ دی ایڑیاں پھٹ جایا کردیاں، نبی علیہ السلام اس قدر زیادہ اللہ دی عبادت اور بندگی کرن والے۔ یہ تینوں صحابی حضرت علی، حضرت عبداللہ بن عمر اور حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالی عنہم ازواج مطہرات دے کولوں نبی علیہ السلام دی اس عبادت دے متعلق پوچھ دینے جڑے آپ خلوت دے اندر تنہائی دے اندر کر دینے، تے او عبادت دے متعلق دسیا گیا۔ صحابہ اکرام نے اپنی عبادت نو نبی علیہ السلام دی عبادت دے مقابلے دے اندر بڑا ہلکا سمجھیا اور کہن لگے اللہ دے نبی تے او نے جنہ دے اللہ نے پہلے تے بعد دے سارے ہی گناہ معاف فرما دیتے نے، لیکن آپ اس قدر زیادہ اللہ دی عبادت کر دینے تے اسی تے گنہگار بیاں، سانو نبی علیہ السلام تو زیادہ عبادت کرنی چاہی دیئے۔ او میرے ویرو تے دوستو، اطاعت رسول دی گل ہو رہی ہے، میرے نبی دی اتباع دی گل ہو رہی ہے، تے اس گل نو پلے بن لیا دے۔ نبی علیہ السلام دا ایک صحابی کہن لگا کہ اج تو بعد میں ہمیشہ رات نو قیام کرانگا، کدے آرام نہیں کرانگا۔ دوسرا صحابی کہن لگا کہ اج تو بعد میں ہمیشہ نفلی روزے رکھانگا، کدے روزہ نہیں چھوڑانگا۔ تیسرا کہن لگا کہ میں عورتاں دے نال نکاح نہیں کرانگا، بلکہ الگ تھلگ زندگی گزارانگا، نہ نکاح کرانگا، نہ دنیا دے معاملات دے اندر پھنسانگا، بلکہ دن رات اللہ دیاں عبادتاں کرانگا۔ نبی علیہ السلام نو علم ہویا، پاک پیغمبر نے تیناں نو بلا لیا۔ آقا فرماندے نے اے میرے صحابیو گل سن لو، میں رات نو قیام بھی کرنا تے آرام بھی کرنا، میں نفلی روزے رکھنا بھی ہاں تے نفلی روزے چھوڑ بھی دینا، اور وَإِنِّي أَتَزَوَّجُ النِّسَاءَ، میں عورتاں دے نال نکاح بھی کر رکھے آئے۔ پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابیو
بیلیو گل سن لو، جس بندے نے میری سنت تو اعراض کیتا، فمن راغب عن سنتی فلیس منی، جس بندے نے میری سنت تو اعراض کیتا او دا میرے نال کوئی تعلق ہی نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور یارو اج لوگاں نے اپنیاں اصطلاحاں بنا لیاں کہ اے سنت موقدہ ہے، اے سنت غیر موقدہ ہے۔ کوئی آندا ہے جناب سنت تے عمل کر لو تے اجر ہے، نہ عمل کرو تے گناہ کوئی نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے فرمایا فمن راغب عن سنتی فلیس منی، جس بندے نے میری سنت تو انحراف کیتا او دا میرے نال کوئی تعلق ہی نہیں ہے۔ اوے ساڈا پیر بدر منیر سونیا، ساڈا پیر بدر منیر سونیا، تائیوں ہو گیا سونے دے مرید سونیا۔ ساڈا پیر بدر منیر سونیا، تائیوں ہو گیا سونے دے مرید سونیا۔ سارے جگ وچوں سونے دا شان اچائے، نالے میرے سونے دا فرمان اچائے۔ سارے جگ وچوں سونے دا شان اچائے، نالے میرے سونے نبی دا فرمان اچائے۔ قول چھڈ کے تے منی آ حدیث سونیا، تائیوں ہو گیا اہل حدیث سونیا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ میں تیری عظمت تو قربان جاواں، کتے اللہ فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اے کائنات دے لوگو، میرا نبی جو تانوں دے دوے انہوں مضبوطی دے نال پکڑ لو، اس نوں لے لو، اور جس چیز تو منع کر دے اس تو رک جایا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ جڑا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا، اللہ جنت دے اندر بھی اس نو اپنے نبی دا ساتھ نصیب کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور محترم غور کرے آجے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن نبی علیہ السلام دی مجلس دے اندر تشریف لے آئے نے، پاک پیغمبر اپنے صحابہ دے اندر موجود نے۔ حضرت عمر آندے نے اللہ دے پاک پیغمبر جی ہذہ نسخۃ من التورات، ہاتھ دے اندر تورات دا ورق پکڑے آئے اور فرماندے نے اللہ دے نبی جی اے تورات دا نسخہ ہے، تورات دا ورق ہے، اور او دی تلاوت کرنا شروع کر دیندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے چہرہ مبارک تے غصے دے آثار نمودار ہونے شروع ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جو پاک پیغمبر دے چہرہ پر انوار دیاں زیارتاں پہ کردے سی، انہاں نبی علیہ السلام دے چہرے تے ناگواری دے اثرات دیکھے تو فوراً حضرت عمر نو آندے نے اے عمر کیا تو نبی دے چہرے دی طرف نہیں دیکھدا؟ حضرت عمر نے اپنیاں نظراں اس تورات دے نسخے تو اٹھائیاں، میرے نبی دے چہرے تے پائیاں، اور جلدی دے نال نبی علیہ الصلوۃ والسلام دے غصے والی کیفیت نو بانپ گئے اور فرماندے نے اعوذ باللہ من غضب اللہ و غضب رسولہ، میں اللہ دے غضب تو، اللہ دی ناراضگی تو اور نبی دی ناراضگی تو پناہ پکڑنا، اور فرماندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اسی اللہ دے رب ہون تے
اسلام دے دین ہون تے اور محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہونے تے راضیاں. اللہ اکبر کبیرہ. جدوں اے جملے حضرت عمر نے ادا کیتے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا والذی نفس محمد بیدہ. اے میرے صحابہ دی جماعت گل سن لو، اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم. اے تے تورات دا نسخہ ہے، تورات دا نسخہ ہے. اگر صاحب تورات حضرت موسیٰ علیہ السلام بھی آ جان، لو بدا لکم موسیٰ فاتبعتموہ وترکتمونی لظللتم عن سواء السبیل. فرمایا اے تے تورات دا نسخہ ہے نا، اگر صاحب تورات حضرت موسیٰ علیہ السلام بھی آ جان اور تسی منو چھڑ کے موسیٰ نبی دا کلمہ پڑھ لو، موسیٰ نبی دے پیچھے چل پو، پاک پیغمبر فرماندے نے لَظَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ. یاد رکھو تسی سیدھے راستے تو ہٹ جاؤ گے، گمراہ ہو جاؤ گے. اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو تے دوستو، اللہ نے میرے نبی دی شان بنائی ہے کہ میرے نبی دے آ جانے دے بعد اللہ نے پہلی شریعتاں نو منسوخ کر دیتا ہے میرے نبی دے آ جانے دے بعد. بلکہ اللہ رب العالمین نے تے عالم ارواح دے اندر نبیاں دے کولوں بھی وعدہ لیا سی کہ اگر تواڈی زندگی دے اندر میرا آخری عظمتاں والا، رفعتاں والا، مقام تے شان والا نبی آ جائے، تسی اپنی شریعت چھڑ دینی ہے، میرے نبی دا کلمہ پڑھ لینا ہے. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت آؤں گے پر نبی تے رسول دی حیثیت نال نہیں آؤں گے، میرے نبی دے امتی دی حیثیت دے نال آؤں گے. اور میرے ویرو تے دوستو ایتھے اس گل دی طرف بھی توجہ فرماؤ، تورات اللہ دی نازل کردہ کتاب ہے. کیوں جی؟ انجیل اللہ دی نازل کردہ کتاب ہے. اگر قرآن پاک دی موجودگی دے اندر، میرے نبی دی حدیث دی موجودگی دے اندر پہلی آسمانی کتاباں تے عمل نہیں ہو سکدا تے پھر قرآن اور حدیث دی موجودگی دے اندر کسے فقہ تے عمل کیویں ہو سکدا ہے، کسے امام دی تقلید کیویں ہو سکدی ہے، کسے بڑے بزرگ دی بات نو نبی دی بات تو مقدم کیویں رکھیا جا سکدا ہے. اللہ اکبر کبیرہ. اس واسطے میرے ویرو تے دوستو اسی اے دعوت دینا چاہنے ہاں کہ قرآن دی بات آ جائے، حدیث دی بات آ جائے، قرآن دا فیصلہ آ جائے، میرے نبی دا فیصلہ آ جائے، پھر مومن دی کیفیت اے ہونی چاہیے کہ او فوراً کہے ان یقولوا سمعنا واطعنا، کہ اساں سن بھی لے آئے تے من بھی لے آئے. قرآن اور حدیث سن کے پھر چونکہ چنانچہ دی گنجائش نہیں رہ جاندی، پھر کسے امام بزرگ بڑے دی بات دی کوئی اہمیت نہیں رہ جاندی. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ.
عمر رضی اللہ تعالیٰ عنہ حجر اسود نو مخاطب کر کے آندے نے انکا حجرن، اے حجر اسود یاد رکھ لے تو ایک پتھر ہے، لا تنفع ولا تضر، تو نہ کسے نو نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا ہے۔ اور یارو حجر اسود کی چیز ہے؟ اے او پتھر ہے جو اللہ رب العالمین نے آدم علیہ السلام دے نال ہی جنت چوں اتاریا سی، اور نبی علیہ السلام نے فرمایا اے حجر اسود جدوں اللہ رب العالمین نے اتاریا اے دودھ نالوں بھی زیادہ سفید سی، لیکن بنی آدم دے گنہگار جدوں بیت اللہ دا طواف کردے نے اور اینوں بوسا دیندے نے، اے بنی آدم دے گناہاں نو چوس چوس کے اے سیاہ ہو چکے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پاک پیغمبر فرماندے نے جڑا حجر اسود نو بوسا دے گا کل قیامت نو حجر اسود او دی سفارش بھی کرے گا۔ حضرت عمر فرماندے نے انکا حجرن لا تنفع ولا تضر، یاد رکھ لے حجر اسود تو ایک پتھر ہے، نہ کسے نو نفع دے سکنا ہے نہ نقصان دے سکنا ہے۔ فرماندے نے لولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقلبک ما قلبتک، فرماندے نے کہ اگر میں اللہ دے رسول نو تینو بوسا دیندیاں ہویا نہ ویکھیا ہوندا عمر کدے بھی تینوں بوسا نہ دیندا۔ اللہ اکبر کبیرہ۔ ایسی صحابہ کرام دی میرے نبی دے نال محبت، ایسی صحابہ کرام دی اطاعت شیاری۔ اللہ اکبر کبیرہ۔ فرماندے نے پاویں تو جنتی پتھر ہے، اگر میں اللہ دے نبی نو نہ ویکھیا ہوندا کہ تینوں بوسا دے رہے نے عمر کدے بھی تینوں بوسا نہ دیندے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو یہی دعوت فکر دینا چاہنا کہ اج ساڈے بھی اعمال جدوں اسی نماز پڑھنے آ، نبی علیہ السلام نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، لوگو نماز ایویں پڑھو جویں مینوں پڑھدیاں ویکھدے ہو۔ اور یارو دسو تے صحیح نا اج لوگ آندے نے نماز پڑھنی چاہیے پاویں جویں بھی پڑھ لو، پاویں ہاتھ بن کے پڑھ لو، پاویں ہاتھ چھڈ کے پڑھ لو، پاویں سینے تے بن کے پڑھ لو، پاویں ناف تے بن کے پڑھ لو، پاویں ناف تو بھی نیچے لے جاؤ، نماز پڑھنی چاہیے۔ اور میرے ویرو میں تے اے سمجھنا کہ اس بندے دی نماز نماز نہیں جدا طریقہ میرے نبی مصطفیٰ دا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ وہ ایک آیا سی میرے نبی دی عدالت دے اندر، پاک پیغمبر تشریف فرمانے انہیں جلدی دے نال وضو کیتا، نماز پڑھی، جلدی جلدی نماز پڑھ کے میرے نبی دی مجلس دے اندر آیا اور آ کے آندا ہے السلام علیکم۔ پاک پیغمبر نے سلام دا جواب دیتا اور آقا فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، جا چلا جا تو نماز نہیں پڑھی۔ اے دوبارہ گیا او میں نماز پڑھ کے آ گیا۔ پاک پیغمبر پھر فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، جا لوٹ جا جا کے دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ اور میرے ویرو میرے نبی دے سامنے نماز پیا پڑھدا ہے، پاک پیغمبر فرماندے نے جا جا چلا جا تو نماز نہیں پڑھی۔ 3 دفعہ اسی طرح ہویا۔ پھر اے صحابی میرے نبی دی مجلس دے اندر بیٹھ گیا، آندا ہے اللہ دے نبی جی مینوں تے ایویں دی آوندی ہے تے جڑی میری غلطی ہے او دی اصلاح فرما دیو، مینوں دس دیو میں کیویں نماز پڑھاں۔ میرے پاک پیغمبر نے طریقہ سمجھا دیتا اور آپ علیہ السلام نے ساری امت دے لوگاں نو اے پیغام دے دیتا، فرمایا صلو کما رأیتمونی اصلی۔ اور یارو نماز پڑھنے تو پہلو نماز دا سکھنا ضروری ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سانو پتہ ہونا چاہیے جڑی نماز میں پڑھنا یہ نماز میرے نبی دی نماز ہے کہ نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ اکرام دی اگر فرما برداری دے اسی واقعات بیان کرنے آ، اسی اونا دی اطاعت شعاری دیاں باتاں کرنے آ، تو میرے ویرو اسی بھی اسے نبی دا کلمہ پڑھے آئے جدوں اسی کہہ دیتا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ، پھر اللہ دے نال کسے غیر دی شراکت
شراکت نہیں کرنی، اللہ دے نال کسے غیر نو شریک نہیں کرنا۔ تے جدوں کہہ دیتا وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، پھر رسول اللہ دی فرما برداری چھڑ کے تے کسے دوسرے دے پیچھے نہیں لگنا، کسے دوسرے دے پیچھے نہیں چلنا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو آؤ غور کرے آجے، توجہ کرے آجے، نبی علیہ السلام جدوں نماز کھڑی کر دے پاک پیغمبر فرماندے نے اعتدلوا سووا صفوفکم فإن تسویۃ الصفوف من اقامت الصلاۃ وتراصوا واعتدلوا۔ آقا فرماندے نے لوگو جڑ جاؤ، مل جاؤ، آپس دے اندر سیدھے ہو کے کھڑے ہو جاؤ۔ اے میرے نبی نے مختلف مقامات تے مختلف الفاظ دے نال صحابہ اکرام دی تربیت فرمائی ہے تے اج او بھی میرے نبی دا کلمہ پڑھن والے نے جڑے آندے نے ایک نمازی تو دوسرے نمازی دے درمیان 1 فٹ یا کم از کم 6 انچ دا فاصلہ ہونا چاہیے۔ اور میرے ویرو آئیے توجہ کیجئے، اللہ دی قسم ہے اگر اسی صحیح معنیاں دے اندر مسلمان بننا چاہنے ہاں پھر امام بزرگ دی بزرگی اپنی جگہ بجائے، لیکن نبی علیہ السلام دی حدیث آ جانے دے بعد سانو ساریاں دی گلاں نو ثانوی حیثیت دینی چاہیے تے پاک پیغمبر دی حدیث اور آپ دی سنت تے عمل ہونا چاہیے۔ نبی علیہ السلام نے آقا نے فرمایا صلو قبل المغرب رکعتین، لوگو مغرب دے فرضاں تو پہلے 2 رکعتاں پڑھیا کرو، 2 رکعتاں پڑھیا کرو۔ میرے نبی نے 2 دفعہ حکم ارشاد فرمایا اور تیسری دفعہ فرمایا جیڑا چاہے پڑھے جیڑا چاہے نہ پڑھے، سختی بھی نہیں فرمائی، رخصت عنایت فرما دیتی ہے۔ ہن اج دے دور دے اندر ایسے لوگ بھی ملن گے جڑے مغرب تو پہلے 2 سنتاں پڑھن والیاں تے اعتراض کر دے نے، حالاں میرے نبی نے 3 دفعہ حکم فرمایا صلو قبل المغرب رکعتین۔ اور میرے ویرو توجہ کیجئے، نبی علیہ السلام نے 1 وتر بھی پڑھے آئے، 3 وتر بھی پڑھے نے، 5 وتر بھی پڑھے نے، 7 وتر بھی پڑھے نے، اور پاک پیغمبر نے فرمایا جدا جتنا دل کردا ہے اتنے پڑھ لے، اللہ اکبر کبیرہ۔ لیکن اج تینوں ایسے لوگ بھی ملن گے جو 1 وتر پڑھن والیاں تے اعتراض کردے نے۔ اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا کہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ایک نسخہ دے دیتا ہے کہ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ کہ مومن او ہوئیے جدوں اللہ دے رسول دا فیصلہ آ جائے اے فوراً آندے نے اساں سن بھی لیا تے من بھی لیا۔ اے نہیں آندے کہ ساڈے امام صاحب نے انج آکھے آئے، ساڈے بزرگ صاحب نے انج آکھے آئے، ساڈے پیر صاحب نے انج آکھے آئے۔ اوے ساریاں دی بات وڈی کیتی جا سکتی ہے، لیکن جدوں میرے نبی دی بات آ جائے، میرے نبی دی حدیث اور میرے نبی دی بات دے مقابلے دے اندر اگر کسے دوسرے دی بات نو بڑا کرو گے، اللہ دی قسم ہے اپنے ایمان تو ہاتھ تو بیٹھو گے۔ میرا نبی لوگو سارے جگ دا امام ہے، میرا نبی لوگو سارے جگ دا امام ہے، سارا ہی جہان اس سونے دا غلام ہے۔ میرا نبی لوگو سارے جگ دا امام ہے، سارا ہی جہان اس سونے دا غلام ہے۔ کائنات لوگو جس دی مرید ہو گئی، بخشے رب نے گناہ سمجھو عید
ہو گئی جیدی قسمت وچ قرآن تے حدیث ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی سب تو اعلیٰ نعمت رب دا حبیب جس تے درود پڑھدا خود رب کریم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے سب تو اعلیٰ نعمت رب دا حبیب جس تے درود پڑھدا خود رب کریم ذات او دی سانو جہان تو عزیز ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی جیدی قسمت وچ قرآن تے حدیث ہو گئی بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.